حضرت سیدنا ابراہیم اللہ تعالیٰ نے ایک پتر عطا فرمایا. کی عطا فرمایا جی؟ پتر, جنہاں کا نام ہے حضرت سیدنا اسماعیل. کی نام ہے جی؟ اسی ہوں آ گئے ہیں پارہ نمبر 20 تے 23 دے اندر. سورت کا نام ہے الصافات. پہلا سی پارہ نمبر 17, پھر آئے پارہ نمبر 3 تے ہن کہڑا پارہ نمبر 20 تے 3. ہوں تسی ایک سوال کا جواب تہاڈے سامنے اسی سوال رکھاں گے اور جواب لبھن کی کوشش کریں گے. تے سب تو پہلا دوبارہ دہرا لو, ساڈا عقیدہ یہ ہے کہ اللہ تعالیٰ نے جنہاں نبی تے رسول بنایا ہے وہ سب تو افضل ہے, وہ سب تو انہاں دے برابر اے مالک و خالق وحدہ لا شریک جاندا ہے کہ جنہاں دے سر اقدس تے مالک و خالق نے نبوت و رسالت کا تاج رکھے ہے وہ سب تو اونچے ہیں, وہ انہاں دے برابر صدیق خلیل بھی ہے, صدر حسین بھی ہے. اسی اج ونڈ کڈنی ہے, سمجھاؤਣ واسطے ونڈ کڈنی ہے کہ حضرت سیدنا ابراہیم دی سیرت تے کردار کائنات دے خالق نے حسین ابن علی عطا فرمایا ہے. تکمیل کیویں ہوئی ہے؟ تکمیل جویں اقبال فرماندے ہیں کہ سر ابراہیم و اسماعیل بود, یعنی اجمال را تفصیل بود کہ حضرت سیدنا ابراہیم تے حضرت سیدنا اسماعیل دی جڑی بات کائنات دے خالق نے قرآن پاک وچ مختصر فرمائی ہے, وہی تفسیر جڑی ہے نا جی, وہی تفسیر شرح وضاحت وہ سرکار حسین ابن علی نے فرمائی ہے. کیویں فرمائی ہے سمجھو. بیٹے کا نام کی ہے جی؟ اسماعیل. حضرت ابراہیم بھی اللہ دے کی ہے نبی, تے حضرت اسماعیل بھی اللہ دے نبی. ادا ہی ہے جی, حضرت ابراہیم بھی اللہ دے, حضرت اسماعیل بھی اللہ دے, دونوں اللہ دے نبی. تے حضرت حسین ابن علی اللہ دے نبی نہیں, وہ کی ہے حضور دے امتی, نبیاں دے سردار دے امتی, نبیاں دے سردار دے صحابی تے نبیاں دے سردار دے نواسی. بات سمجھ آ گئی جی؟ سارا سمجھ لگ گئی ہے. ہوں بات کیویں کلیئر ہوندی ہے؟ اللہ تعالیٰ نے پتر عطا فرمایا, نام رکھیا سیدنا اسماعیل. آپ تھوڑے جی جنوں وڈے ہوئے تے کائنات دے خالق نے حکم فرمایا کہ انہوں ذبح کرو. کی کرو؟ حضرت سیدنا ابراہیم نے اپنے پتر اسماعیل نے پوچھا کہ ادا میں حکم ہوا کہ تینوں میں کی کر دوں؟ انہوں نے کہا جی میں حاضر ہوں. میں سکھلائی کس کو؟ اسماعیل کو آداب اسی ایک جوڑن لگے ہیں جی نال, کیونکہ منظر نہ چلیں دیا نا. اقبال حیران ہو کے پوچھ دیا اسماعیل بیٹے ہون دی آداب کنے سکھائے ہیں؟ حضرت ابراہیم نے سکھائے ہیں. تے اسی نال پوچھ دے ہیں اے شہزادہ علی اکبر نو پتر ہون دے آداب کنے سکھائے ہیں؟ ہے کہ نہیں جی؟ حضرت ابراہیم کا پتر حضرت سیدنا اسماعیل تیار ہو گئے نا جی, یہ تو حضرت سرکار حسین کے پتر بھی تیار کھڑے ہیں. کھڑے جی کھڑے جناب, وہ اللہ کے بندے ہو یاد کرو. حسین ابن علی فرماندے ہیں میرا پتر علی اکبر ہویا کہ جنوں ویکھ کے مینوں نانا یاد ہوندا ہے. اتھے حضرت سیدنا ابراہیم دا ایک پتر ہے, اتھے نبی دی کنیاں شباہتاں ہیں. حسین نبی دی شباہت ہے, علی اکبر نبی دی شباہت ہے, علی اوسط امام زین العابدین نبی دی شباہت ہے, جناب سیدنا علی اصغر نبی دی شباہت ہے, قاسم بن حسن مجتبی نبی دی شباہت ہے, غازی عباس. حضور کنے ہیرے کٹھے آ, کنے ہیرے کٹھے آ. حضرت ابراہیم نے فرمایا پتر ذبح کرنا ہے, اللہ کا حکم آ گیا. حضرت اسماعیل نے کیا جی ابو جی جی میں حکم کرو میں حاضر ہوں. فرمایا پھر لیٹ جا. وہ لیٹ گئے, چھری چلونی شروع. وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ, ہم نے آواز دی. اللہ تعالیٰ فرما رہے ہیں اے پیارے ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنین. اے پیارے ابراہیم تو دے خواب نو پورا کر دیتا ہے, تو دے خواب نو پورا کر چھڈیا. حضرت ابراہیم نے اللہ دی طرفوں دکھائے ہوئے خواب نو پورا کیتا ہے. حسین ابن علی نے نبی دے وعدے نو پورا کیتا ہے. کیتا کہ نہیں جی کیتا؟ آگے سنو پھر. ان ھذا لہو البلاء المبین. کائنات دا خالق فرماتا ہے بڑی بڑی بڑیاں آزمائشاں دے وچ نا پتراں نو ذبح کرنا, پتر نو ذبح کرنا بڑی بڑی آزمائش ہے.
حق تے سچ فرمایا میرے مالک میرے خالق وحدہ لا شریک نے پتر نو ذبح کرنا بڑی بڑی تے پتراں نو ذبح کروا دینا اللہ دے نام تے بہت بڑی آزمائش ہے. کائنات کا خالق فرماتا ہم نے ابراہیم پر آزمائش نازل کی وہ پورا اترا ہیں جی تے اسی پہ عرض کر دیں حسین ابن علی کو آزمائش سے گزارا گیا وہ پورے اترے پھلاں جیسے شہزادے تے اپنے پتر کائنات خالق دی بارگاہ چ قربان کیتے. بہت بڑی آزمائش ہے بہت بڑی آزمائش ہے. کائنات خالق نے فرمایا فدینا و فدینا ہو بذبح عظیم ہم نے اسماعیل کے بدلے میں ایک بہت بڑی قربانی کو قبول کر لی ہے. بہت بڑی بعض علماء فرماتے ہیں کہ بہت بڑی قربانی دمبا بھی ہے لیکن دمبا ایڈی بڑی قربانی سمجھ نہیں ہوتی ہے وہ بھی. لیکن دیکھو نا جی حضرت سیدنا اسماعیل حضرت سیدنا ابراہیم حضرت سیدنا اسماعیل یہ جنت دے مالک ہے. یہ کی جنت دے مالک ہے. تو جنت دی شاید انہوں نے اپنی ہوئی نا جی جنت دی شاید. لہٰذا بعض علماء فرماتے ہیں کہ یہ اشارہ ہے کہ حضرت اسماعیل دی حضرت ابراہیم دے پتر حضرت اسماعیل دی قربانی دے بدلے کائنات دے خالق نے میدان کربلا نبیاں دے سردار دے پتراں دی قربانی قبول فرمائی. کی کیتا جی نبیاں دے سردار دے پتر دی نواسیاں دی قربانی. ہن تسی ویکھو کہ یہ کیویں ہویا. ہن تہاڈی توجہ چاہیے. حضور بات یہ آ کہ اسماعیل دے بدلے صرف حسین نہیں کہ ادھر نبی ہے ادھر امتی ہے. سمجھ آئی جی. ادھر نبی دا بیٹا نبی ہے نبی دا بیٹا تے نبیاں دے سردار دے جد امجد ہے. ادھر نبی ہے ادھر امتی ہے لیکن ادھر کلا امتی نہیں نبیاں دے سردار دا بیٹا ہے نبیاں دے سردار دا نواسا ہے. تے حضرت ابراہیم دی سیرت رب کریم نے عطا فرمائی ہے. موسیٰ کلیم اللہ دی سیرت رب کریم نے عطا فرمائی ہے. محمد مصطفیٰ صلی اللہ تعالی وسلم دی سیرت اللہ تعالی نے عطا فرمائی. انبیاء دی سیرت دا مجمع تے مرکز حسین ابن علی ہے. لیکن حسین ابن علی نے میدان کربلا چ پیغام دیتا ہے اگر کائنات خالق نے ایک نبی دے بیٹے نبی دے بدلے میری قربانی قبول کرنی ہے پھر کلا حسین نہیں. لوگوں یاد رکھو نبی اللہ دے نبی اینے افضل ترین اینے بلند ترین کہ حسین نے اپنے 6 ماہ دے بچے علی اصغر تو لے کے علی اکبر تک تے اپنے بھرا بھتیجے بھانجے سارے قربان کر کے دسے رب دے نبی اسماعیل دا بدلہ اینے پورا کیتا جا گیا. اسماعیل دا بچپن علی اصغر دا بچپن اسماعیل دی جوانی علی اکبر دی جوانی اسماعیل دی بہادری غازی عباس دی بہادری اسماعیل دی جرت قاسم بن حسن دی جرت تے للکار شجاعت و بہادری دے پہلے بے کارنامے اگر اسماعیل دیا تے نبی دے پتر حسین ابن علی دے دیئے ہے کہ نہیں. صدق خلیل بھی ہے صبر حسین بھی ہے. ہوں سمجھ آن دی ہے نا جی. اگر حضرت ابراہیم دا نمرود دے سامنے کھڑیا ہو کے حق بیان کرنا حق کیا صدق کیا ہے تو میدان کربلا چ حسین دا ڈٹ جانا بھی حق کیا. جی حضرت سیدنا ابراہیم دا اپنے پتر نو رب دی بارگاہ چ قربان کرنے واسطے تیار ہو جانا صدق تے حق ہے. پھر حسین ابن علی دے علی اکبر دے لاش اٹھانا بھی حق ہے. علی اصغر دی جسد اقدس نو اٹھانا بھی حق ہے. قاسم بن حسن دے لاشیں اٹھانا بھی حق ہے. اونو محمد دے لاشیں اٹھانا بھی حق ہے. بلکہ مورخ لکھ دیا غازی عباس دا جنو جسد اقدس تے نور دا پتلا زمین اس ریت دے ذریعہ چوں جناب سرکار حسین ابن چک کے جنو کنڈے ہاتھ رکھیا نا تے پیروں مارک زمین تے سی ادو حسین ابن نے فرمایا غازی عباس تیرا شہید ہو جانا انج ہے جویں اج میرے کندھے کٹے گئے جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین
جو دہکتی آگ کے شعلوں پہ سویا ہو حسین، جس نے اپنے خون سے عالم کو دھویا ہو حسین، جو شیر کی طرح مقتل میں آیا ہو حسین، جو مسکرایا موت کی آنکھوں میں آنکھیں ڈال کر، جس نے سب کچھ لٹا کر بھی کچھ نہ کھویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین ہے۔ صدق خلیل بھی ہے، صبر حسین بھی ہے، مارکائے وجود میں بدر و حنین بھی ہے عشق۔ یہ تسی اندازہ لگاؤ کہ کائنات کے خالق نے ساڈے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نو ایک کیسا شہزادہ عطا فرمایا، کیسا نور دا پیکر عطا فرمایا، کیسا روشن کردار عطا فرمایا کہ حسین ابن علی دی زندگی جتوں بھی پڑھو تو ایویں لگدا ہے کہ حضرت ابراہیم دی سیرت بھی ہے، موسیٰ کلیم اللہ دی سیرت بھی ہے تے نبیاں دے سردار دی سیرت بھی ہے۔ کائنات کا خالق اپنے پیارے حبیب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال، حضور دے شہزادیاں دے صدقے دے نال، حضور دے نواسیاں دے صدقے دے نال مینوں تانوں سارے نوں 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرماوے، گالیاں تو بچن دی توفیق عطا فرماوے، حلال کھان دی